الحمدللہ سٹیج دوتے جلوہ افروز ہیں میری مراد استاذ العلماء والفضلاء رئیس المدرسین فخر المدرسین حضور سیدی و سندی و مرشدی قبلہ پروفیسر مفتی محمد عبدالعزیز الباروی زیدہ مجدہ خلیفہ مجاز استان عالیہ پیر بارو شریف و پرنسپل جامعہ باروی رضویہ انوار الاسلام قرآن لالی سن نعرہ دنال آپ نے استقبال کرے سو نعرہ تکبیر ایسے نہیں ہے شخصیت بھی دیکھیں اور اپنا آواز بھی دیکھیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت سارے احباب حصول برکت واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش فرماؤں الحمدللہ وکفا والصلاة والسلام علی سیدنا محمد المصطفیٰ وعلى آله وأصحابه وأزواجه البررة التقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين وذريته وعطرته كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللہ جل وعلا دی حمد و ثنا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد مکرر محتشم سامعین اور عزیز طلبہ آج دا سونا پروگرام جلسہ میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا کہ برادر نسبت جناب حضرت علامہ مولانا نصیر صاحب الباروی زیدہ مجدہ اور برادر محتشم جناب سیٹھ غلام عباس صاحب باروی اور انہاں دے والد محتشم سیٹھ حاجی اللہ دیتا صاحب کھوکھر اور دیگر انہاں دے جملہ برادران اور معاونین نے انتہائی تجھ کو احتشام دے نال اس مقام دوتے منعقد کیتا ہے دعا ہے اللہ جل مجدہ شرف قبولیت عطا فرمائے اللہ تعالیٰ جملہ بانیان محفل دے مال جان عزت آبرو دے اندر برکتاں تے رحمتہ نازل فرماوے اور انہاں دے اس پروگرام کو جملہ سامعین اور مسئلہ کے اہل سنت و جماعت دی ترقی دا ذریعہ بناوے ویسے بھی پروگرام انتہائی کامیاب پروگرام ہے کہ شیخ کامل سلسلہ علیہ سروردیہ دے بے تاج بادشاہ حضور قبلہ
سیدنا محمد علی راجن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دے سائے تلے اور حضور سیدنا و ماوانا و ملجانا شیخ الفقر حضور قبلہ پیر سید خیر محمد شاہ صاحب القادری رحمت اللہ تعالی علیہ اور نور زمان قادریت نور حضور سیدنا پیر سید نور زمان شاہ صاحب القادری رحمت اللہ تعالی علیہ دے قدمین طیبین شریفین دے وچے دو بزرگاں دے سائے تلے اور ایک بزرگ میری مراد پیر بارو کریم رحمت اللہ تعالی علیہ دے شہزادگان حضور سیدی و مرشدی قبلہ الحاج الحافظ القاری پیر خواجہ محمد حسن صاحب الباروی زید مجدہ اور شیخ القرآن والحدیث حضرت علامہ مولانا خواجہ عبدالصمد صاحب الباروی زید مجدہ دی زیر صدارت ہے اسے گلو ایک کامیاب پروگرام انتہائی کامیاب اور کامران پروگرام ہے کیونکہ جس پروگرام دوتے انہا صوفیاء دی نظر کامل ہوئے وہ پروگرام تمام تر پہلو دے اعتبار دنال کامیاب و کامران پروگرام ہو گئے پھر بھی دعا ہے اللہ تعالیٰ جملہ شرکانو ہر قدم دوتے کروڑا نیکیاں دنال مالا مال فرماوے محترم سامعین ہمیشہ استاد پیر و مرشد یا والدین کوئی بھی مربی اور مشفق ہوئے انہاں دے طرفوں چھوٹیاں واسطے کوئی نہ کوئی حکم ہو دے کہ ایک کم تساں ضرور کرنا ہے این دے وچ تھوڑا فائدہ ہے ایویں ہی اللہ جل مجدہ نے ایمان والیاں کو خطاب کر کے مخاطب فرما کے صدمار کے ارشاد فرمایا یا ایہا الذین آمنو اے ایمان والے ہو جی مالک مولا اے آسمانہ دے رب کیا حکم ہے رب العزت نے ارشاد فرمایا اتقوا اللہ تسا میں اللہ تو ڈرنا ہے تسا متقی اور پرہیزگار بننا ہے تقوی دا عام مفہوم ہی ہوئی برائیوں بے حیائی کو چھوڑ دے بنا اچھائیاں کو اپنا گھیرنا یعنی اے ایمان والے ہو میں رب تو کو آدھا پیاں تو سا ایمان والے ہو توحید و رسالت علم بردار ہو اللہ جل مجدہ نو تو سا حکمن دے ہو اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ دا آخری رسول من دے ہو تھوڑا دین مذہب اسلام ہے تو سا توحید و رسالت دے مننا لے ہو تو سا مومن ہو میں رب دے طرف تھا کوئی حکم ہے کہ تسا متقی پرہیزگار بن ونجو اللہ تو ڈرو ہر برائی بے حیائی تو بچ ونجو اچھائیاں دے کم کرو کیونکہ تسا مومن ہو اور مومن کو یہی چیز زیب نے لیے کہ برائیاں تو دور راوے اچھائیاں دے نیڑے نیڑے راوے سمجھ آئیے تا آخر تک بولو چا سبحان اللہ اے مالک مولا اگر اسا تقوی و طہارت بھی اختیار کروں برائی اور بے حیائی تو بھی بچوں اچھائیاں دے کم کروں ہر نیکی کو گل نہ لوں سب کو مل سی کیا اندہ انعام کیا ہے رب العزت نے ارشاد فرمائے ان اکرمکم عند اللہ اتقاکم وقت میرے نزدیک تو سب تو زیادہ عزت والے بن ویسو کیونکہ ہر کسی دے نزدیک عزت ایک معیار ہے کہہ دے نزدیک عزت دا معیار ہے کہ تسا سیاست دے اندر ید طولہ رکھ دے ہو وہ تھوڑی عزت ہو سی کہہ دے نزدیک عزت دا معیار ہے کہ تھوڑے کن پیسہ مال جائیداد کافی تعداد دے وچ ہوئے کہہ دے نزدیک تھوڑی عزت ہو ملے ہے تھوڑے کن گاڑی اور بنگلہ چنگا ہوئے کہہ دے نزدیک تھوڑی عزت اور وقار ہی وجہ تو ہے کہ تھوڑا منصب اچھا ہوئے کہہ دے نزدیک عزت اور جناب اللہ تکریم دا معیار وہ انسان دا کاروبار ہے آڑت دکانہ پلاٹ رقبہ جات بینک بیلنس لیکن رب العزت نے ارشاد فرمایا میرے نزدیک نہ چیزاں دی کوئی اہمیت نہیں میرے نزدیک سب تو بڑا معزز بڑا مکرم مرتبے اور مقام والا او ہے جیرا تھوڑے وچوں سب تو بڑا متقی اور پرہیزگار ہے میں قوم کو نہیں دیکھنا
میں رنگ کو نہیں دیکھنا، میں عہدے کو نہیں دیکھنا، میں منصب کو نہیں دیکھنا، میں تھوڑی جائیداد کو نہیں دیکھنا، رقبہ جات کو نہیں دیکھنا، بنگلے بال گاڑیاں اور کوٹھیاں کو نہیں دیکھنا، میں تھوڑی سیاست اور ریاست کو نہیں دیکھنا، اور حاکم اور محکوم ہونے دے مناسب کو نہیں دیکھنا، میں دیکھنا ہے تو جیرے رنگ دے وچ بھی ہوئے، جون بھی ہوئے، جیری جہاں دے رہن والا ہوئے، جس رنگ اور نسل دے نال تھوڑا تعلق ہے۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا اگر تسا متقی اور پرہیزگار ہو، برائیاں تو بچ دے ہو، اچھائیاں گل نہ لیندے ہو، ہر اچھائی دا کام کرن واسطے تیار آندے ہو، میں رب ڈکلیئر تے اعلان پیا کرے نا تسا سب تو وڈے جڑا والا عزت والے ہو۔ سبحان اللہ۔ اے باری تعالیٰ قوماں کو، برادریاں کو، اے معاشرے کے اندر بڑا دخل حاصل ہے کہ فلاں خان ہے، فلاں جام ہے، فلاں چودھری ہے، فلاں بلوچ ہے، فلاں جام ہے، فلاں ارائی ہے، فلاں جٹ ہے، فلاں سید ہے، فلاں برادری دے مالک مولا ہی تا برادریاں کی دین میں رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الناس، اے سارے لوگو جیرے برادریاں دی طرف دیتے ودے ہو، میں رب دے طرف اعلان سنو، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، اسا تسا ساریاں کو ایک مرد اور ایک عورت دے وچوں پیدا کیتا ہے۔ رب العزت نے ارشاد فرمایا وجعلناکم شعوبا وقبائل، اسا تھوڑے قوم قبیلے تے برادریاں بنائیں۔ اے قوم قبیلے برادریاں اے فخر واسطے نہیں، اے مان واسطے نہیں، اے تکبر واسطے نہیں، لے تعارفو، اے جنہ برادریاں تے قوم قبیلے اے صرف اور صرف آسان تھوڑے باہمی تعارف واسطے بنائیں تاکہ پتہ چل ونجے فلاں فلاں برادری دے نال تعلق رکھ دے، ان دا تعلق فلاں قبیلے دے نال ہے، مالک مولا اے تا تھی گیا تعارف واسطے تے ساڈی عزت کیویں بن سی۔ رب العزت نے ارشاد فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، میں رب دے دربار دے اگر عزت حاصل کرنا چاہتے ہو، مرتبہ اور مقام حاصل کرنا چاہتے ہو، میں رب کر پوچھنا چاہتے ہو کہ معزز کون ہے، میرے دربار دے تساں دے وچوں سب تو بڑا عزت والا اکرم اور معزز اور مکرم وہی انسان ہے جڑا سب تو بڑا متقی تے پرہیزگار ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ لہذا سب اسلام نے درس دیتا کہ کاروبار دی بنیاد تے اپنی عزت نہ سمجھا ہے، کاروبار تو یہودیاں کل بھی بڑے بڑے، عیسائیاں کل بھی بڑے بڑے، نان مسلم اور غیر مسلم بہت بڑے بڑے مرچنڈائز نے، اے کاروبار پیسے عزت نہیں، اے گاڑیاں تو بنگلے اے بھی یہود و نصارہ کن بڑے نے، اے کوئی معیار عزت نہیں، اور جناب اللہ بہترین سوٹڈ بوٹڈ ہونا، اچھے کپڑے اور جتیاں پاونا اے بھی کوئی معیار عزت نہیں، پلاٹ، اچھے گھر، بنگلے، جائیداداں، رقبہ جات اور مناصب علیہ اے بھی کوئی معیار عزت نہیں، ورنہ فرعون کر بھی بڑا منصب ہا، ابو جہل دے کولی بڑا منصب ہا، ابی لہب دے کولی بڑا منصب ہا، یزید قارون ساریاں کر بڑے بڑے منصب ہن، لیکن عزت کوئی نہ ہے۔ رب العزت نے عزت راز رسا دیتا، اگر معزز، مکرم، معظم، محتشم اور قابل تعظیم و تکریم بننا چاہتے ہو، وہ دا ہی کوئی قیدہ کھلی ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے دربار دے چکر کہہ دی عزت ہے، اگر مقام ہے تو متقی پرہیزگار لوگ آئے۔ سبحان اللہ، بے شک۔ انہاں دی بڑی عزت ہے، ان دی واضح مثال تسا ایک بزرگ دے قدماں دے وچ بیٹھے ہو، بے بزرگ دے سائے تلے بیٹھے ہو، تسا دیکھ گنو صدیاں گزر گئے، حضور سیدنا محمد علی راجہ اللہ رحمہ کو آپ دا کوئی ثابت چکرے، صرف تعویز تلک دیں تبلیغ کو انہن کریں دے، دم تک کریں دے ہیں تدریس کو انہن کریں دے، آپ جناب اللہ صرف لوگوں کو بیعت تک کریں دے ہیں سندھی دیگی کو انہن آدے، نہیں تاریخ دی اوراق گردانی کر کے دیکھ، اور جناب اللہ اپنے بڑے صغیر دے اولیاء کاملین دی ہسٹری پڑھ کے دیکھ، اس بندے دے کن اپنے دور دے وچ 1000 طالب العلم جرا دن رات شب و روز قرآن حدیث فقہ نحو اور اصول جناب اللہ فروع دیگر تمام تر جناب اللہ علوم و فنون آپ دے کول پڑھتے ہیں، آپ دا کام ہے قرآن پڑھاونا، آپ دا کام ہے حدیث پڑھاونا، آپ دا کام ہے فقہ پڑھاونا، آپ دا کام ہے اصول فقہ پڑھاونا، آپ دا کام ہے صرف اور نحو پڑھاونا، آپ دا کام ہے منطق اور فلسفہ پڑھاونا، آپ نے
तमाम उलूम फनून पढ़ा के और मिंबर रसूल दोते बैठ के मखलूक खुदा को वाज़ो नसीहत करके और मैदान जिहाद दे विच कदम रख के यहूद और नसारा को भजा के इत्थों दी बलहीम कौम को कलमा पढ़ा के बहुत सारे लोगों को राह हिदायत ते चला के लोगों को कुफ्र तो कढ़ के इस्लाम दी रोशनी और तालीमात तो रूशनास करा के दस दिता। ऐ लोगो अगर रकबिया नाल इज्जत होंदी मेरे दौर के अंदर बड़े बड़े जमींदार मौजूद हैं, अगर कारोबार के नाल इज्जत होंदी मेरे दौर के अंदर बड़े बड़े कारोबारी मौजूद हैं, अगर जनाब वाला खानदानी एतबार के नाल इज्जत होंदी बड़े बड़े खानदान मौजूद हैं, खानदान भी मिट गए, रकबे वाले भी खत्म हो गए, जायदाद वाले खत्म थी गए, मनासे वाले खत्म थी गए। आज अगर ना जिंदा धरती देते तो हुजूर मोहम्मद अली राजन अलैहि रहमत है क्यों है? उन्होंने तकवा तहारत चिराग लहरा के कुरान हदीस की तालीम जावा दिवा के साबित कर दिता तकवा तहारत है तो इज्जत भी है। सुभान अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, शान औलिया, अजमत औलिया। हाँ सिर्फ जातरा लहावन वाला बंदा पीर नहीं बनता। एड़े हुक्के दे फूल 15 लाचियां ते डबियां जनाब वाला किस दे कस्तूरियां ते इत्र ते पाके लंबे लंबे पट्टे वाली कर धुएं मारन दे नाल बंदा पीर नहीं बनता। पीर मोहम्मद अली राजन ने दसा दिता ओए मुसल्ला रसूल ते बैठ के कुरान पढ़ावना तेरा काम है, हदीस पढ़ावना तेरा काम है, ज़माने दा अजीम वली बनावना आसमाना दे रब दा काम। सुभान अल्लाह। बेशक सुभान ये तय में यार चेंज कर दी थे गड्डी अच्छी तुरा वजा कपड़े काटन दे जुत्ती 15,000 वाली शायद बंदा मोजद बन दे कोई ना जुत्तियां कपड़ियां दे नाल गड्डियां ते रकबा चाह दे नाल सूटेड बूटेड होवन दे नाल इंसान दी इज्जत और तकरीम कोई नहीं। इंसान दी इज्जत और तकरीम दीन मुस्तफा ते अमल कर दी वजह से और दिलो दिमाग दे विच तकवा तहारत दा चिराग रोशन करन दी वजह से। सुभान अल्लाह। बेशक उन्हां लोगों ने काम कीते सदियां गुजर गए, जेरही बिरादरी दा भी है, जेरहे इलाके दा भी है, ई रोड तू टप्पे पैदल पिया चल दे, सवारियां दे पे चल दे, रुक वेंदे या बिल्कुल रमा तमा है, और सलामी भी भरें दे, फातिहा खानी भी करें दे, आप दे वसीले जलीला दे नाल दुआ भी मंग दे। क्यों मंग दे? क्या ताई दिठा? नहीं जी। प्यू दिठा? कोई ना जी। दादे दिठा? कोई ना जी। परदादे दिठा? कोई ना जी। हाँ दिठा तो कोई नहीं भी बात क्यों प्यायो करे ने आके जी दिठा तो कोई नहीं। उन्हां दा काम प्यारे सेंदे, उन्हां दा तकवा तहारत प्यारे सेंदे, लोगां दा रजू प्यारे सेंदे, मजार दी रौनक पे सेंदी है, उन्हां दा किरदार प्यारे सेंदे, उन्हां दी गुफ्तार पे सेंदी है कि आम बंदा ना मुत्तकी और परहेजगार। बेशक सुभान अल्लाह। कोई नहीं समझ आई। अगर उन्होंने पहलू दे विच जनाब वाला सुमन वाला बंदा उन्होंने नाल ही सुमन वाला बंदा अगर हुजूर सैयदना पीर खैर मोहम्मद शाह साहब रहमतुल्लाह अलैह दे हालात जिंदगी पढ़ गिने तब भी तक पता चल वैसी हुजूर खैर मोहम्मद शाह साहब रहमतुल्लाह अलैह जिंदा नाम ही है खैर मोहम्मद, मोहम्मद अरबी दे दर्दी खैरात जिन्होंने वाकई खैरात मुस्तफवी वंडी है, खैर का दर्श दिता, कुरान का दर्श दिता, हदीस का दर्श दिता, उस बंदे ने भी सारी जिंदगी जनाब वाला तालीम और तबलीग के अंदर गुजारी, बचपन लड़क पढ़ा, कुरान मजीद पढ़ा, फिर जनाब वाला उम्र वधी आपने दर्श निजामी किया, किताब उलूम व फनून देते पूरी दस्तरस हासिल की थी। हुजूर सुल्तानुल आरिफीन सुल्तान बहुदी बैयत की थी, आप दे हाथ चाहत दिता। सुल्तानुल आरिफीन ने फरमाया ऐ मौलाना खैर मोहम्मद सिर्फ दम फूके नाल काम नहीं चलना, सिंध ही चले वनो। हुजूर क्या करने? आपने फरमाया खैर मुसलमानों तबलीग करनी है, कुरान हदीस का दर्श देवने, जेरे लोग राह रास्तों हटे सिरात मुस्तकीम पे गमजन करने। हुजूर लब्बैक, अगर ते मेरा घर था कच्चे दे अंदर है, बस्ती खैर शाह दे अंदर है, मैं तो जनाब दरिया के किनारे रहना जितना सहूलियात का फुकदान है, अगर हुक्म है बीवी बच्चे छोड़ दे सा नबी दे दीन दी तबलीग करे सा। आपने साल हा साल सिंध दे इलाके दी तबलीग की थी, जय सिंध दे किनारे तबलीग की थी, जेरे जनाब वाला पूरा निसाब हो गया, इबादत भी कर की थी, रियाजत भी कर की थी और तबलीग भी कर की थी। आपने हुक्म फरमाया हुण अपने आस्थाने ते बह के लोगों को कुरान हदीस दा मजीद दर्श दे। सुभान अल्लाह। बेशक सुभान। कोई नहीं समझ आई? तू क्या दे बस मैं कबर ते हाथ ला के चुमिया ते बस काम थी गए ना ना, उन्होंने तो मजार तो सिर्फ हाथ भी नहीं लावना, सिर्फ जनाब उठवन के वापस नहीं आवना,
ذرا سوچنا بھی ہے میں آیا کیوں ہاں، انہاں کیا کیتا کیا ہے، انہاں دے اندر جناب نالج پاور کتنی ہے، علمی طاقت کتنی ہے کہ آج صدیاں ہو گئے نے آرام فرمانے لوگ دور دراز دے مختلف برادریاں دے مختلف کیٹاگریوں دے لوگ آ کے انہاں دے مزار دوتے فاتحہ خانی بھی پڑھ دے پین رب دی بارگاہ دے جو سیلا بھی پیش کریں دے پین آخر ہائی کیری شاہ جری ہر کہیں کو کھچا کھچا جناب این پاسے گھتیاں دیئے تو تمام تر تاریخ جا کتاباں گواہی دے سن انہاں دے مزار دی رونق گواہی دے سی کہ لوگو ساکو اتنا والا ایستا رقبیاں نال نہیں ملیا ایستا پیسے نال نہیں ملیا ایستا رب دے رسول دی فرما برداری دی وجہ تو ملی ہے سبحان اللہ بے شک سبحان اللہ یہ کہ کوئی نا سبحان اللہ آج تو سارا ذہن ہی جو ہے پیر کو ونجے ہو ہاتھ دیتی ہو ہاتھ چمی ہو قبر تو تھایا ہو بس کم تھی گئے اے لگی دا کر اے بھی نہیں تھا کر سارا پیر کرے دا کیا اسمینہ دے نقش قدم تے چلو کیوں نہ کافران دے کو ہی کیتے یا سینہ تان کے کھڑے کیوں نہ کافران دے سامنے صرف دم رکھیں یا قرآن حدیث بھی پڑھے ہرگز نہیں انہوں نے نہ سر چھکے نہ انہوں کو ہیں صحیح کی دیئے نہ دنیا دارہ دے سامنے چھکے نے انہوں نے ہر مقام دیتے دین مصطفیٰ دا علم بلند کر کے جھنڈا لہرا کے ثابت کیتا لوگو اگر دائمی زندگی اور عزت چاہتے ہو تدریس دا کام کرو سبحان اللہ تعلیم دا کام کرو مدارس دی دنیا کو آباد کرو مساجد کو آباد کرو مہمان آنے رسول کو کھانے بھی کھواؤ علم و عرفان بھی پڑھاؤ تعلیم و تعلم دا کام بھی کرو لوگوں کو دین مصطفیٰ دی تبلیغ بھی کرو تقوی طہارت دا چراغ بھی چلا کے رکھو صدیاں گزروے سے لوگ تھوڑا کو نہ بھول سے سبحان اللہ بے شک پھر آپ دے طرف ڈکلیئر اور اعلان ہے ان اکرمکم عند اللہ اتقاکم بس اگر معزز بننا چاہتے ہو بڑے عزت والے بننا چاہتے ہو پھر کوئی طریقہ ہے تو متقی پرہیزگار بن گئے میں رب زامنا تھوڑی عزت مقابلہ دنیا دے وچ کوئی نہ ہو سبحان اللہ بے شک تو کیا سمجھ رہے جتا پیر شواگ لجپال دا روزہ انورے کیا پیر شواگ لجپال ہی رانے ہیں کیا خیال ہے پیر شواگ ہی رانے ہیں نہیں پیر شواگ لجپال حضور سیدنا و مولانا و ملجانا خواجہ غلام حسن شواگ رحمت اللہ علیہ جہاں تو ناندان دے آپ تا ڈیرہ تا نشیب کروڑ گپھی دے اندر ہاں انہوں سارا جنگل نال امبا دا باغ وچ مسجد آج بھی موجود نال تسبیحانہ نال دسگاہ اے سنیا دا پیر ساری دیوار قرآن حدیث بھی پڑھیں دا مدرسے دا کام بھی کریں دا آمن والے لوگاں دی تعلیم و تعلم دا اہتمام بھی کریں دا لوگاں کو کلمہ بھی پڑھیں دا رب رسول دا دار بھی دکھیں دا سبحان اللہ بے شک سبحان اللہ آج تقریباً ایک صدی گزرانا لیے اتنے بہت بڑے ڈسٹانس اور زمانی فاصلے دے باوجود لوگاں دے دلوں دے وچ تعلیم و توقیر ہے کیا رکھنا چاہتی وجہ تو آپ تا یتیم ہیں آپ تا مسکین ہیں والد اور والدہ بچپن دے وچ فوت ہو گئے ہیں چھوٹی عمر ہے ایک نیک خاتون نے اپنی پرورش کی تھی بعد وچ مدرسے پڑھے اور خواجہ جناب اللہ عثمان دمانی اور خواجہ سراج دے کولو علم سلوک دے منازل طے کیتیاں رنگ تا بعد وچ لگے رنگ رقبے نال نہیں لگے رنگ پیسے نال نہیں لگے رنگ لگن تک وہ طہارت دینا سبحان اللہ بے شک سبحان اللہ سمجھ آئیے کہ کوئی نا سبحان اللہ ایویں آج جن دی صدارت ہے جس خان وعدے دی پیر بارو کریم دے شہزادے دی تو بارو کریم کسے جاگیردار دا نام نہیں بارو کریم کسے زمیندار دا نام نہیں بارو کریم کسے سیاسی دا نام نہیں بارو کریم کسے عامر دا نام نہیں بارو کریم کسے پلاٹ اور جناب والا رقبہ چاہتے مالک دا نام نہیں تقوی و طہارت ایک نمبر دا نام ہے سبحان اللہ بے شک جنہوں نے تھال دے ٹیویاں دے وچ بیٹھ کے اللہ اللہ لوگوں نے سکھائے صبح شام قرآن بھی پڑھائے حدیث بھی پڑھائے درس نظامی بھی پڑھائے اللہ اللہ دی تسبیح بھی ماری ہے اور جناب اللہ لے کے سربا بھی لین تقوی و طہارت چراغ بھی روشن کیتے تھال دے وچ راندے تو بہو لوگ پر کوئی نہیں جانتا نہ روشن بارو کریم دے کیونکہ رب نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم رب دی بارگاہ وچ اونچا ہوئے عزت ہوندی ہے جڑا متقی پرہیزگار ہے سبحان اللہ بے شک سبحان اللہ جاندے بے کہ کوئی نہ سبحان اللہ ہر دور جو ہوندے تو بہت سارے بندے پر نہ کہیں کہیں دا ہوندے نہ جڑے کہیں دا ہوندے وہ تو متقی ہوندے حضور علیہ السلام تشریف فرمانے
آقا علیہ السلام دا واز ہے آقا دو عالم شفیع معظم علیہ السلام واز کھڑے فرمائے صحابہ اکرام تشریف فرمانے جیون مجمع کھچا کھچے اگے آمر دی جا کوئی نہیں حضور علیہ السلام دے ایک صحابی ہیں تو صحابہ اکرام کو شوق ہے کہ مصطفیٰ کریم دا واز سنو دیکھو ایسا مقامی تھاؤں دے رہنا لے کتنے لوگ محبت نال آگئے حضور قبلہ شاہ سے تشریف گینا سے اب ہی قریبی ضلع دے جناب العامل آلے کوئی زیادہ کوئی امیر نہیں کوئی بنگلے تے کوٹھیاں دے مالک نہیں تو سا صرف محبتاً تشریف گینا ہو بھی عالم دین آسن ساکو واضح فرمیسن ایک جناب الآستانے دا گدی نشین آسی ان دی زیارت کے رسول آج دے عالم اور گدی نشین دی تقریم واسطے اتنا مجمع کٹھے تے شوق نال بیٹھا سن دے تو سا میں گزاؤں جتا خطیب نبیان دا سلطان ہوئے سبحان اللہ سبحان اللہ سنن علی پاک تے طاہر جماعت جلسے دا عالم کیا ہو سی سرکار علیہ السلام دے صحابہ میں کھچا کھچ مجمع بھر کے بیٹھے پنڈال دے تر جگہ کوئی نہیں حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی تشریف جی نے ایک بندے کو کہ یار جگہ چاہ بنا چاہ تھوڑی جائیں جگہ کھلی کر تاکہ میں بھی بہ کے سرکار دا آواز سنا وہ بندہ اتنا منہمک ہے اتنا استغراقی کیفیت ہے وہ دست مس نہیں تھیا اللہ نہیں آپ نے فرمایا یعیرو شبنا فلانا آپ نے کو آر نہیں گئی اے فلانی دے پترا میں کس ٹائم تک کھڑ کے آدھا کھڑا جگہ کھلی کر تاکہ بیٹھ کے میں مصطفیٰ کریم دا آواز سنا آقا علیہ السلام واضی فرمین دے بیٹھے تھے عشاء کال سرکار دے کان مبارک ہوتے پائیے سرکار علیہ السلام نے فرمایا کون ہے الذاکر شبنا فلانا کون ہے جرا کھڑا تھا شبنا فلانا اے فلانی دا پترا کیرا بندے صحابہ کرام سہم گئے حضرت ثابت بن قیس کھڑے ہو گئے عرض کی تھی انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے رسول میں آقا ہے آقا علیہ السلام فرمائے اگے تشریف گینا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ اگے تشریف گینا سرکار علیہ السلام نے فرمایا انظر فی وجوہ القوم اے ثابت بن قیس ایک قوم دے چہرے دیکھ ہر بندے گزرا خور نہ لیک حضرت ثابت بن قیس نے انہیں پہلے بندے کن شروع کی تھے انہیں مجمع دو تنی کہا دوران دے ویندن انہیں پاتا چاہتی ہیں ہر چہرہ بغیر بنظر خیر لے دیکھنن غور دنال لے دیکھنن گہری نکاح دنال لے دیکھنن جلے تھوڑی جی دیر گزری ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے ثابت مارا ایتا کیا دکھائی سمجھ آئیے تا کو جو سبحان اللہ سبحان اللہ گھیو مہنگے سودے مہنگے سبحان اللہ تو مہنگی کوئی نہیں کمین علی بننا ہے ذرا زبان دی طہارت دی گواہی دو ذرا بابا دے بلندہ کو سبحان اللہ سرکار نے فرمایا مار آئی تا اے ثابتہ کیا دی تھئی آگے سوڑا رائیت العبیدہ والاسودہ والاحمرہ اے اللہ دے پیارے رسول میں آپ دے مجمع دے اندر آپ دے صحابہ دے اندر چٹے گورے چہرے بھی لٹھے تاجدار صداقت ابو بکر صدیق دا پھلا ورگا چہرہ بھی لٹھے می شاکار عدالت فاروق اعظم دا چہرہ بھی لٹھے می اور منبع حلم و حیاء عثمان غنی ذوالنورین دا چہرہ بھی لٹھے می مولا کائنات شیر خدا مشکل کشا سیدنا علی المرتضی دا چمکدا ہویا چہرہ بھی لٹھے می میں نے دے چٹے بھی لٹھن گورے بھی لٹھن کالے حبشی بھی لٹھن سرخ رنگ دے جوان لٹھن نبی پاک علیہ السلام نے فرمایا یا ثابت سبحان اللہ اے ثابت تے کو اتنا کوئی فضیلت حاصل نہیں اللہ بالدین والتقوی اگر کہیں کو فضیلت حاصل ہے تو دین اور تقوی دے اعتبار دے نالے تینوں کو آر رہی وئیے فلانی دیا پترا جگہ کھلی کر میری گل ذرا غور دے نال سن تھوڑے وچوں سب تو عظیم ہو ہے جے کو دین دے اندر شدت طول حاصل ہے جیرا متقی تے پرہیزگار زیادہ ہے او سب تو وجہ ہے سبحان اللہ بے شک سرکار علیہ السلام نے فرمایا اے وجب صرف رنگت نال نہیں اے وجب کاروبار دے نال نہیں اے بڑا پن رقبہ جات دی وجہ تو نہیں میرے دین دے اندر وجہ ہوئے جرا دیندار متقی دے پرہیزگار ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تے امام بغوی رحمت اللہ علیہ نے اس آیت کریمہ دے شان نزول دے متعلق لکھا اور فرماتے ہیں حضور علیہ السلام نے جل مکہ المکرمہ
فتح فرمایا نا آقا دو عالم شفیع معظم علیہ السلام 10,000 فوجی 10,000 مجاہد پریشانی تو نہیں تھی گئی کیونکہ لفظ مجاہد آوے نا دل تھوڑا تھوڑا میں کان ہوئے نا پریشان تھے بھی مجاہد مجاہد تا لفظ سنا کرو تو خوش تائے کرو مجاہد ہن تا ہر شے ہے مجاہد نہیں تا کاشے بھی نہیں آج اگر مجاہدان دی جنابلہ سٹا پوچھنے نہیں اسرائیل کن پوچھ جنہوں نے 70 سال مسلمانہ کو روئے مجاہدین بھی دے دھرن آج بندے دے پتر بندن تے آج بندن تے جری قوم کھلے نال سیدھی تھی دے اور زبان تا منے دی نہیں جرلے میں 20 منٹاں دے وچ 7,000 راکٹ لانچر دے نال میزائلاں دے نال حملہ کیتے وقت پتہ چلے جو مجاہد کہے کو آدن سبحان اللہ سمندر والے پاس اٹھے مجاہد پہ آدن اتو اٹھے آسمان تو پرندے والی کر اٹھے ہوئے چھتریاں دے ذریعے مجاہد پہ آدن گلیاں دے وچ اٹھے نے انہوں مجاہد پہ آدن ایئر بیس پہ اٹھے نے انہوں مجاہد پہ آدن ہر پاسو شلغارے کفر کو پتہ چل گئے مجاہدی کو آدن سبحان اللہ بے شک مجاہد کا نام سن کے دل تے بار پہ تھی تو چپ رہو باقی بولو سبحان اللہ عالم بھی مجاہد ہے طالب بھی مجاہد ہے سبحان اللہ پڑھن والا بھی مجاہد ہے پڑھاون والا بھی مجاہد ہے کوئی نہیں سمجھ آئی این دور دے تبلیغ کرن والا بھی مجاہد ہے این دور دے حق گال ڈنگ دی چوڑ دے تے کرن والا بھی مجاہد ہے پریشانی تا نہیں تھی محبت نال بولنا سبحان اللہ سبحان اللہ تے سرکار علیہ السلام دے 10,000 مجاہد گن کے سینے کعبہ دے چترن نا او کعبہ جیرا ستیاں تو بتاں دے نال آباد رہا بتاں کو عبادت کی تھی میں دی پئی ہے بتاں دے سامنے جبیل نے آج جھکائی میں دی پئی ہے حضور علیہ السلام تشریف گنن بت جناب بھگائے بہر کعبۃ اللہ کو صاف کیتا سینے کعبہ دے بیٹھن تے نماز دا ٹائم تھا آقا علیہ السلام نے فرمایا سارے مجمع تے نگاہ پھیر کے رٹھنے سرکار نے فرمایا بلال کعبے تے تائیں چڑھنا ہے سبحان اللہ کوئی نہیں سمجھ آئی کعبے تے کہیں چڑھنا ہے تائیں چڑھنا ہے سونا حکمت سرکار علیہ السلام نے فرمایا میں دساونا چاہنا سارے دین چ رنگ والا معاملہ کوئی نہیں سارے دین چ بھنگ والا معاملہ کوئی نہیں میرے دین چ رقبی والی گال کوئی نہیں میرے دین چ ایڈی ٹھیویں دا مخلص کون ہے سبحان اللہ غلامہ کو عزت رہنے ہیں آج میں ایک غلام کو کعبے دی چھت تے چڑھا کے قوم کو دسانا چاہنا لوگو متقی پرہیزگار بن ونجو اگرچہ تھوڑا علاقہ نہ ہوئے قوم خیش قبیلہ نہ ہوئے رشتہ داریاں تے برادریاں تو موجود نہ ہوئے سرکار دے نال تعلق پکا ہوئے تو رب کعبے دی چھت تے چڑھا دے سبحان اللہ بے شک سبحان اللہ حضور علیہ السلام نے جناب بلال کو کعبے تے چڑھا کے فرمایا اے بلال اذن اذان پڑھو حضرت بلال نے کعبۃ اللہ دی چھت تے چڑھ کے اذان پڑھی کیا پڑھی پچھلے دیوارہ میں ایک تقریر کی تھی ایک پیر سے با بیٹھے سٹے ہوتے پیر تا نا خدا پناہ میں آکھا یہ مصیبت کو کٹو ہی تو سٹے تو ورنہ اندہ تو میرا مزاج نہیں رلتا اندھی شکل خلاف شرع اندہ عقل جانور آلا پریشان دی گئے ہو یہ جے پیروں نے دبا کے رکھا کرو پیر چنگا ہوئے شریعت دا پابند ہوئے تو اندھے جتیاں دی خاک اکاں دا سرما برایا کرو ہوئے جاہل ہوئے مست تے ہوئے نشے چ دھت ہوئے شریعت مخالف بتا کہ جی مجھے ملنا بھی ہے میرے گھٹنوں پہ بھی قدم رکھنا ہے میری دست بوسی بھی کرنی ہے میں کہ کمینیاں سا کو پڑھایا ہی نہیں گیا سا کو پڑھایا ہے گئے جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام سبحان اللہ بے شک مرے تیرے کن بدبو آندھی ہے چمے کون دوسری بار شکایت کے علاوہ خواجہ صاحب کو حضرت عبدالعزیز کو سمجھاؤ میرا تا کاک نہیں چھوڑا میں کہ سونا میں تا کچھ نہیں ریا آکھا تیرا خداؤں کاک نہیں بچا جیندہ مردو ہوئے کاچے نا تے گلہ کرے میرے ہوتے میں یہ گال کی تھی نا آکے جی تقریر ہی نہیں کری تھی میں کہا پہلے تو میں کو پڑھا جا تے بعد اس میں کرے سا تقریر میں کہا داڑھی چٹی تھی گئی ہے 20 سال تھی گئے قرآن حدیث پڑھیں دے پتہ میں کو نہیں پتہ تے کو لگے معلوم ہویا تو دین آلے پاسو کو رہے تے کو اگر پتہ ہوندا
تیجابہ کوئی نہ کرے ہاں تکو پتہ ہوندہ تو شکل ہی نہ بناوے ہاں لباس ہی نہ پاوے ہاں ہوئے پیر تے کرے خلاف شرع کام اے سجدہ نہیں جنہی طبیعت پریشان بھی تھی چپ رہے باقی بولو سبحان اللہ ایک قوم الحمدللہ پیران حق کو سننا نہیں اے پیران حق دے متلاشی لوگ نے الغرض حضرت بلال کعبے دی چھت سے چڑھ گئے اذان پڑھیے کافرہ کو کلنج اٹھے ای بلال یہ تو حبش تو ہے رنگ کالا سیاہ ہے موٹے موٹے بال ان عجیب و غریب شکل ہے تلوے سپاٹ نے موٹے ہونٹ نے انہاں مکہ جا گلیاں تسا کو گھلیں دے رہ گئے ان دے سینوں دے پتھر رکھیں دے رہ گئے بالاں تو پتھر مرمیں دے رہ گئے ہیں پیران دے جرسے پا کے گھسٹیں دے رہ گئے آج اساں تلے تے اتے ایک ہی میں ہو سکتے ایک چونڈی چوال بیٹھے انہاں دی عادت ہوندی ہے وہ تو کونے تے بامنا تبصرہ فرماونا کوئی نہیں سمجھ رہی تبصرہ نگار ہمیشہ سیر دوتے ہو دیں اور تبصرہ نگاران دے ٹیم سرکار دے غلام دوتے تبصرہ بھائی کریں دیئے انہاں کہ یارے کوئی گال بات نہ کرو اے جو چڑھ کے لگے ہیں مکہ تا سارا ہو جلوس ہی نہ دا آگئے مکہ سارا ریاست ساری سیاست ہی نہ دی آگئی ہے ایوان سارے گفتگو ہی نہ دیئے شہر کعبہ سارا کعبہ دی چھت دیتے نبی دا غلام چڑھ کے آگئے تعلیم و تبلیغ انہاں دی شروع تھی گئی ہے کوئی تبصرہ تو کرو سبحان اللہ ایک بندہ بولا حارث بن شام آنکھر لگا الحمدللہ الذی اللہ دا شکر ہے کہ میرا پیو مر گئے اللہ دا شکر ہے کہ میرا پیو مر گئے حتی لم یرا حاضر یوم شکر ہے جو آج دی بھار انہیں نہیں تھی ورنہ میرا پیو علاقے دا سردار ہا سردار اگر غلام کو کعبے دی چھتے لے کے آ اے اندے کن برداشت نہ تھی وے ہاں شکر ہے جو ابا ٹور گئے شکر ہے جو ابا ٹور گئے ہوندہ تک رب نہ بھن گی لیا تیرا کہیں تائیں کام کی دے ابا ایو کرے ہاں جتا آمن نبی دے سرکار دے نوکر اتنا کافر کر سکتا کچھ نہیں آکے شکر ہے ابا مر گئے دوچہ کا کہنا تو کچھ بول انہیں کہ اما وجد محمد صلی اللہ علیہ وسلم غیر حاضر الغرابی اسود موزنہ دوچہ نے بکواس کی تھی آکے یارو سونے نبی دے کلو بڑے بڑے سونے جانے موجود ہیں این نبی کو بھی کوئی موزن نہ لبدا انہیں اللہ یاد باللہ کالے کلوٹے کو تے چڑھا دیتے تریجو کا کہنے تو گال کر انہیں نا ہی سہل انہیں آکے گال سنو اگر اللہ کو منظور ہے کہ بلال محسن راوے تفسیر بغوی اٹھا کے دیکھو اگر اللہ کو منظور ہے بلال مؤذن راوے تھوڑا پیوی تبدیل نہیں کر سکتا اگر رب کو منظور نہیں تو بلال آ سکتا نہیں انہاں کے مکہ جو سارے انہاں کے جیتے ہائی ہون مکہ تھوڑا نہیں آکے کعبہ سارے آکے ان کعبہ بھی تھوڑا نہیں آکے دور جو سارے وہاں کے دور بھی تھوڑا نہیں انہاں کے ہاں انہاں کے کعبہ ہی مصطفیٰ دے مکہ ہی مصطفیٰ دے شہر بھی مصطفیٰ دے دیات بھی مصطفیٰ نے کل بھی دور مصطفیٰ دا آج بھی دور مصطفیٰ دے دے قیامت تک مصطفیٰ کریم دا دور سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ شان مصطفیٰ عظمت مصطفیٰ سمجھ آنے بھی کہ کوئی نا پہلے چوتھے کو کہنا یار تو کہ تبصرہ کر انہوں نے کہ نا میں نہیں کریں دا کیوں ہے انہوں نے کہ انی لا قولو شیعہ میں کوئی گال نہیں کریں دا انہوں نے کہ کر یہ مصطفیٰ کریم نالتا میرے ٹکرا کی دین انہوں نے خلاف جنگل رہی دی انہوں نے خلاف تو فوجی تیار کریں دے رہ گئے انہوں نے خلاف تو اسرہ کٹھا کریں دے رہ گئے قوم کنچندہ کی دی آج گال کیوں نہیں کریں دا وہاں کہ انی لا قولو شیعہ اخاف یخبرہ بھی رب السمائے میں کو ڈر لگ دے میں کوئی گال کی تھی تو اسمانہ ترابی کو پہلے نہ سالے سبحان اللہ بھئی حدیث پاک دے اندر ہوا کہ میں گال نہیں کریں دا ایک اسمانہ ترابی نپیا دے سے ریت دے ذرے دے سالے سبحان یخبرہ بھی رب السماء میں کوئی گال کی تھی تو اسمانہ ترابی کو نہ سالے دے
اگر اتو کوئی شناوے تے کو ریت ذرے بھی دسا دینا آکے میرا تجربہ ہے اساں مکہ المکرمہ دے وچھا سے اے مدینہ طیبہ دے اندر ہیں اساں بند کوٹھڑیاں دے اندر میٹنگ کی تھی اساں وادیاں تے خاراں دے اندر میٹنگ کی تھی اس نبی علیہ السلام نو کئی 100 میل دور سارے ہر کال فیل دا میٹنگ دے جناب تمام تر معاملات اوپن ہوئے دیں لہذا میں کوئی گال نہیں کریں دا ایشا گال کرن دی دیر ہے اتاہ جبریل امین سرکار دی بارگاہ دی چین اور آکے عرض کی تھی سونا اے آپ کے مخالفین فلاں گفتگو کا بے کریں دن فلاں جملہ علوے حضور علیہ السلام نے سلوہ بھیجا سرکار علیہ السلام نے پوچھا اقرو انہیں اقرار کیتا واقعتاً سونا صحیح یا گال کریں دیا سے اور وہ چوتھا پیاد ہے میں جو آکھے گال نہ کرو میں کوئی گال نہیں کریں دا تو سوئی چوپ رہو این نبی کو پتہ لگ میں دے ایک وہ اسمانہ درابر سارے دے میں جو آکھے چوپ رہو اور چنگا تھے پتہ چل گئے سے نہ شو رہا دسالا تا کوئی کو نہ لیکن آسمانہ دے رب نے ایک کو دساری تھے یہ تا آل سنت و جماعت کی دے سادہ نبی اللہ دی عطان سب کچھ جان دے سبحان اللہ بے شک آخری گل جیری میں انہوں بستی جنڈیر بھی عرض کی تھی کہ مولوی اشرف علی تھانوی دیوبندی صاحب نے اربع ثلاثہ دے اندر ایک بڑی عجیب و غریب روایت نقل کی تھی اور فرمائدن گرمیاں دا موسمہ مولوی قاسم نانوتوی سے ڈاڈا حسڑا ودا گرمی بڑی ہے ایک گنگوہ دے اندر مولوی رشید احمد نانوتوی دے کولو جلے نانوتوی گنگوہی صاحب کنو گنگوہ دے پہنچے گرمی ڈاڈی ہے ہن برتن پانی دا کو نہیں تو مولوی صاحب دی لائبریری چ لوٹا پیا کورا اے چاہ کے بھر رہے سے پیون لگے نا پانیا کوڑا مولوی گنگوہی نے فرمائے پیو آگے سونا پانی کوڑے انہاں کہ جی سارا کھو تو مٹھے آخر نہیں جی پانی کوڑے چکھو مولوی سے وڈے نے چکھا پانی کوڑا بائے مولوی کو چکھانے پانی کوڑا بائے کو چکھانے پانی کوڑا انہاں کہ سونا پانی کوڑے آکے تو صبر کرے اذان آونجے نماز پڑھ دی دا حال سوچے نے مولوی نانوتوی صاحب فرماندے نے کہ جناب والا نماز ظہر دا ٹائم تھیا رشید احمد گنگوہی نے نماز پڑھائی نماز تو بعد باباد بلند لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا ذکر کریں رہ گئے باباد بلند کلمہ طیبہ پڑھ دے رہ گئے سبحان اللہ کیا بات آئے پابندی تھوڑے ہوتے ہم تے کوئی نہیں سبحان یہ اساں پڑھو دا شرک ہے ناجائز ہے آپ پڑھیں تو جائز ہے اور کافی دیر کلمہ پڑھ دے رہ گئے کلمہ پڑھ کے مولوی صاحب نے منگی دعا تو بعد میں منہ تے ہاتھ پھیرے نا جناب والا تھانوی صاحب فرماندے نے جلے منہ تے ہاتھ پھیرے نے تے گنگوہی صاحب نے نانوتوی کو آکھا نانوتی جی پانی جناب والا نوش فرماؤ جلے نانوتوی صاحب نے پانی پیتا پانی میٹھا انہیں عرض کی تھی سونا لوٹا بھی ہو پانی بھی ہو کھو بھی ہو مولوی ہوئے درسگاہ ہوا خانقاہ ہوا تھوڑی دیر پہلے کوڑا ہون جناب والا تھی کہ مٹھا ایدے چراز کیا ہے تا گنگوہی صاحب نے فرمایا اے جناب والا ہی قبر دوتے پیا ہوندہ عذاب کمبھار نے کی تھی مستی او قبر دی چاہیے سمٹی او کو لو کے بنائے سی لوٹا گھڑ کے پکائے سی آوی دے وچ لوٹا پک کے آگئے او عذاب والی قبر دی مٹی دی نحوست دی وجہ تو پانی کوڑا تھی گئے لوگاں نے تھانوی کنچا سوال کیتا حضرت بور دوتے جناب قبر دوتے بور تا کوئی نہ لگا ہویا تحریر تا کوئی نہ ہے نانوتوی کوئی علم جنالا گنگوہی کوئی علم غیب تا کوئی نہ ہے کہ قبر دوچ کے پیا تھی دے حالانکہ تھوڑا کی دے نبی کچھ نہیں جاندہ آکے جی یہ گنگوہی سے پہ اللہ کی عطا ہے اللہ کی عطا سے برزخی معاملات گنگوہی سے تک لیتے ہیں دیکھ لیتے ہیں میں کہ کملے اگر گنگوہی دوتے اللہ دی عطا تھی سک دیئے تزارہ دے بابے دوتے بھی اللہ دی عطا تھی سک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اگر گنگوہی صاحب 6 فٹ گہری قبر اور پردے دے اندر اے دیکھ سکدن ان دے ہوتے عذاب پہ تھین دے لوٹے تو اندازہ لا سکدن پانی دی کڑواہٹ تو معلوم کر سکدن کہ اس مردے دے ہوتے عذاب پہ ہون دے عذاب والی مٹی دی وجہ تو پانی کڑوا ہو گئے اگر 6 فٹ تلے او کو خبر ہو سکتی ہے تا حسنین دے نانا کو تا تسرات لے کے عرش اولاد تک بھی ہر چیز دا علم آ سکتا ہے سبحان اللہ کیا اہل سنت و جماعت عقیدہ سارا نبی اللہ دی عطا نال ہر شے جان دے اللہ تعالیٰ ان عظیم الشان جلسے کو اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے اللہ تعالیٰ ان علماء حقہ اور شیخ طریقت دا سایہ
اسا ساریاں دے سراں دے تادر قائم دائم فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.